السلام علیکم۔ بھگونت مان انڈیا پنجاب دا وزیر اعلیٰ اے۔ اوہ پاکستان نوں، لاہور نوں، کراچی نوں بڑیاں گلاں کردا اے تے سانبھیا اوہناں کولوں ہریانہ نہیں جاندا۔ 2 سال پہلاں سیلاب آیا سی، اوہناں کہیا جی، آپے ای رون ڈیا سی اج بیٹھا میڈیا اگے۔ ہاں، ہریانے نوں کہیا پانی لے لو، اوہناں کہیا جی نہیں جی، سانوں تے صرف 6000 کیوسک چاہیدا، اساں نہیں لینا۔ سیلاب آ گیا تے راجستھان نوں کہیا لے لو، اوہناں کہیا اسیں وی نہیں لینا۔ ٹھیک اے، میں ایہہ بھگونت مان نوں پیغام دینا چاہنا کہ جدوں تیرا پانی کسے نے نہیں سی نا لیا، جدوں ڈبدا پھردا سی چڑھدا پنجاب، اودوں لہندے پنجاب نے نیکی کیتی سی۔ لہندے پنجاب نے دریاواں دے بن کھولے ہن تے پانی جیہڑا نا اپنے پنجاب چ لیا سی۔ اپنے لوک ڈوبے سن تے تہانوں بچایا سی، سکھاں نوں۔ ٹھیک اے، اج تہانوں اوہ نیکیاں بھل گئیاں نیں۔ تسیں جیہڑا نا گلاں کردے او لہندے پنجاب تے یا پاکستان تے، تہاڈی اینی حیثیت نہیں، تہاڈی اینی اوقات نہیں کہ تسیں پاکستان نوں گلاں کرو۔ اوہ تہاڈا اک گریوال اے، پگڑی والا سکھ گلوکار، اوہنے گانا وی گایا سی اودوں، "اسیں کلا پانی نہیں پیار بھیج رہے آں"، یاد جے کہ نہیں؟ اس واسطے فضول دی بکواس کرنی پاکستان تے بند کرو، پہلاں اپنا آپ سنبھالو۔ تسیں سانوں گلاں کردے او اسیں ننگ آں، تے تہاڈے توں وڈا ننگ کیہڑا اے؟ منی تے تہاڈی وی اوتھے اپنی نہیں جاندی۔ سکھاں نوں اوہ جتی پھردی اے ہندوآں کولوں جیہدا کوئی حساب نہیں، تے تسیں آن ڈیندے او پاکستان ول نوں۔